الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین۔ میں صرف ایک گل سوچ رہا کہ بابا جی جو سانو جذبہ دے کے گئے کہ سردی نہ ٹھڈا تو نہیں پہ گیا؟ وہ کم از کم اس طرح دا نعرہ لاؤ کہ انہاں بھارتی ظالم فوجیاں دے دل تا پس جان اس نعرے دے نال کہ کشمیر فروش غلطی نال ملک دا وزیر اعظم بن گیا، لیکن قوم اجے بھی اسی طرح دم خم نال زندہ۔ کشمیر فروش نو وزیر اعظم بنا دیتا گیا، لیکن قوم اجے تک اسی طرح غیرت نال زندہ۔ لاؤ لبیک دا نعرہ ہوں۔ لبیک لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک